train at platform 5 is the 1300 East Coast service to Edinburgh. Call at Grantham, York, Darlington, Newcastle, Berwick-upon-Tweed and Edinburgh. میرے نبی پیارے نبی سنت تیری دنیا دی اے نبی پیارے نبی سنت تیری دنیا دی تو ہی شفاعت کی اما اے رحمت للعالمین اے نبی پیارے نبی سنت تیری دنیا دی کوئی نہیں تجھ سا نہیں اے رحمت للعالمین اے نبی پیارے نبی سنت تیری دنیا دی اے نبی اے نبی اے نبی تیرے در پہ آئے جو دامن کو بھر لے جائے وہ ان جالیوں کی شان کیا ایک نظر ہم پر بھی ہو اے نبی پیارے نبی سنت تیری دنیا دی اے نبی پیارے نبی سنت تیری دنیا دی تو ہی شفاعت کی اما اے رحمت للعالمین اے نبی پیارے نبی سنت تیری دنیا دی کوئی نہیں تجھ سا نہیں اے